سامنے آ جاتا ہے کہ اے من دون اللہ او لوگ جڑے بتاں دی پرستش کرن والے، بتاں نو الہ سمجھن والے، بتاں نو اپنا خدا منن والے اور بتاں دے نال محبت انج دی کرن جویں دی خدا نال محبت کیتی جاوے۔ اور بت کون نے؟ جڑے سچے رب دے دشمن نے۔ بولو بت کون نے؟ جڑے اللہ دے دشمن نے۔ ساڈا عقیدہ ہے رب تو علاوہ الہ کوئی نہیں، اوہی مالک کائنات ہے، اوہی سجدے دے لائق ہے، او دے تے سوا کائنات وچ کوئی بھی ایسا نہیں کہ جنوں سجدہ کیتا جاوے۔ الحمدللہ اے اساں اہل سنت و جماعت دا عقیدہ روز روشن دی طرح واضح قرآن و سنت دے مطابق اے ساڈا عقیدہ اور ایمان ہے۔ تو عزیزان گرامی یاد رکھنا انہاں قرآن دی اس آیت دا سہارا لے کے سادہ لو مسلمانہ دا ایمان کس طرح ضائع کیتا۔ کہندے نے ویکھو جی من دون اللہ، جننے نبی نے معاذ اللہ اے بھی من دون اللہ وچ نے، جننے ولی نے معاذ اللہ اے بھی من دون اللہ وچ نے۔ میں کیا خدا دا خوف کرو، رب دا نبی حبیب اللہ ہے، اللہ نے اپنے محبوب نو حبیب اللہ دا لقب عطا فرمایا ہے، من دون اللہ نہیں۔ اللہ نے جنہ دے سراں تے ولایت دا تاج رکھیا وہ من دون اللہ نہیں، اولیاء اللہ نے۔ اے من دون اللہ او نے کہ جنہ دی مشرکین مکہ لات منات عزا حبل نیلا نصر جنہ دی مکے دے کافر پرستش کر دے سن، پوجا کر دے سن، اللہ نے انہاں لوکاں دی بات بیان کی تھی، فرمایا کہ یاد رکھ لو وہ انہاں نال ایویں پیار کردے نہیں جویں اللہ نال پیار کیتا جاندا ہے۔ تو فرمایا کہ اللہ کریم نے والذین آمنوا اشد حبا للہ، اور ایک گروہ او ہے کہ جڑے ایمان والے نے تے ایمان والے اپنے سچے رب نال ایڈی شدید محبت کردے نے، ایڈی عظیم محبت کردے نے کہ محبت کرن دا حق ادا کر دیندے نے۔ اور یاد رکھو رب نے فرمایا اللہ نال محبت، بھئی اللہ نال محبت کیویں ہوندی؟ کیویں ہوئے گی اللہ نال محبت؟ ایک چیز نظر آوے او دے نال محبت ہے، خوشبو ہے او سنگی جاوے او دے نال محبت ہے، حسن ہے ویکھیا جاوے او دے نال محبت ہے، ذائقہ چکھیا جائے او دے نال محبت ہے۔ رب العالمین دی ذات انہاں چیزاں تو پا کے رب دا وجود نہیں، رب نظر نہیں آندا، رب دا وجود بھی نہیں، اللہ وجود تو پا کے رب نظر بھی نہیں آندا، رب چکھیا بھی نہیں جاندا، رب ویکھیا بھی نہیں جاندا۔ بھئی اللہ نال کیویں محبت کیتی جا سکتی ہے؟ جد کہ اللہ دا قرآن ہے والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے اپنے رب نال بڑی محبت کردے نے، ایمان والے محبت کردے نے، جنہ سینیاں چ رب کائنات نے ایمان دا نور رکھے آئے او محبت کردے نے۔ بھئی کیویں محبت کردے نے؟ اشدہ شدید محبت، والذین آمنوا فرمایا ایمان والے شدید محبت کردے نے اپنے اللہ نال۔ تے محبت کدے نال کیتی جاندی ہے؟ جڑا نظر آوے، بولو صحیح، جڑا نظر آوے محبت کیتی جاندی ہے، ذائقہ چنگا ہوئے، کھانا اچھا ہوئے محبت کیتی جاندی ہے، نظر آن والی شے نال محبت کیتی جاندی ہے، حسن و جمال والا ہوئے محبت کیتی جاندی ہے، لباس چنگا ہوئے محبت کیتی جاندی۔ اللہ انہاں ساریاں چیزاں تو پا کے یا الہ العالمین تو فرمایا ہے والذین آمنوا اشد حبا للہ، ایمان والے محبت اللہ نال کردے نے تے شدید محبت کردے نے۔ مولا تیرے نال محبت کرنی ہوئے نہ تو نظر آویں، نہ تو چکھیا جاویں، نہ تو ویکھیا جاویں، انہاں چیزاں تو پا کے تیرے نال محبت کیویں آ؟ فرمایا پڑھ قرآن، الہ العالمین کی یہ فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ خالق
خالق کائنات رب العالمین نے ارشاد فرمایا اے مدینے دیا تاجدارا ودوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا اے خدا دی خدائی دیا لاڑیا یا رب العالمین حکم ہوئے خالق کائنات نے فرمایا سونے اپنے غلاماں نو اعلان کر دے اپنا کلمہ پڑھن والے نو اعلان کر دے اے مدینے دیا تاجدارا انہاں غلاماں نو اعلان کر دے یا اللہ کی آنکھاں فرمایا ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا سونے اعلان کر دے جے اللہ نال محبت کرنا چاہندے ہو اللہ نال پیار کرنا چاہندے ہو یا رب العالمین پھر کی کریے خالق کائنات نے فرمایا پھر کرو اے میرے محبوب امام الانبیاء دی اتباع کرو میرے رسول دے نال پیار کرو میرے محبوب دی غلامی اختیار کرو یا رب العالمین جے تیرے رسول دے غلام بن جائیے محبوب نال محبت کریے اتباع رسول کریے ملے گا کی خالق کائنات نے فرمایا یحببکم اللہ میں رب ہو کے اعلان کرنا وا جڑا میرے نبی دا بن جائے گا میں خدا او دے نال پیار کراں گا میں رب دے نال پیار کراں گا اس واسطے کہنے ہاں کر ذکر مدینے والے دا کر ذکر اے دا تو کر ذکر مدینے اے مدینے والے دا اے دیچ بھلائی تیری اے دیچ بھلائی ایک بار تو ہو جا سونے دا پھر سارے خدائی یہ پھر ساری خدائی تیری قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی ریے پھر ساری خدائی آؤ عزیزان گرامی پتہ چلیا خالق کائنات رب العالمین نے اصول بیان کر دیتا فرمایا میری محبت انہوں مل سکتی ہے یا اللہ کنو جڑا نمازاں بہتیاں پڑھن والا ہوئے روزے زیادہ رکھن والا ہوئے تلوار پھڑ کے میدان جہاد میں اترے یا رب العالمین حج بہتے کرن والا تیرے گھر دا طواف کرن والا فرمایا نا میری محبت انہوں مل سکتی ہے جڑا میرے یار دے دردہ کمی بن جاوے جڑا میرے یار دے دردہ غلام بن جاوے امام الانبیاء دی غلامی اختیار کر لوے جدا ایمان تی عقیدہ ہوئے ایمان تی عقیدہ ہوئے قرآن پڑھے فرمان مصطفیٰ پڑھے تے فیصلہ کر لوے ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدا یہ پھر ساری لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین ایک بار تو ہو جا سونے دا پھر ساری عزیزان گرامی امام الانبیاء فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین میرے آقا نے فرمایا لا یؤمن مومن نہیں ہو سکتا سونیا کون کیڑا بد نصیب ہے مدینے دیا لاڑیا جنوں خدا دی خدائی دا بادشاہ فرماوے کہ وہ مومن نہیں امام الانبیاء علیہ السلام نے فرمایا لا یؤمن وہ مومن نہیں ہو سکتا
اے مدینے دے لاڑیا کون؟ فرمایا جیڑا میرے نال اپنے ماں باپ بہن بھرا اپنی اولاد اپنی عزیز و اقربا اپنا قلبہ قبیلہ کنبہ قبیلہ انگ ساک برادری کائنات دے اندر جنیاں بھی چیزاں اللہ نے پیدا کیتیاں نے جد تک ہر شے تو ود کے مدینے والے نال پیار نہ کرے مومن ہو سکدا؟ وہ مومن نہیں ہو سکدا جدوں تک امام الانبیاء نال سچی محبت نہ ہوئے۔ پڑھو قرآن تے حدیث بحمدللہ تعالی اہل سنت و جماعت دا عقیدہ چمکدا روزے روشن دی طرح واضح نظر آئے گا۔ ساڈا عقیدہ آکھو الحمدللہ قرآن و سنت تو ثابت ہے، ساڈا عقیدہ اللہ دے قرآن تو بھی ثابت ہے، مصطفیٰ دے فرمان تو بھی ثابت ہے، الحمدللہ ثم الحمدللہ۔ ساڈا عقیدہ پھڑیا دڑیا نہیں، انگریز دے امانتے نہیں بنایا گیا، اجریاں چ نہیں چڑھیا گیا۔ ساڈا عقیدہ ڈالراں تے ریالیاں دی پیداوار نہیں، ساڈا عقیدہ محمد مصطفیٰ دی آل والوں ہو کے آیا۔ اللہ اکبر۔ میں عرض کراں امام الانبیاء علیہ السلام دی بارے والذین آمنوا اشد حبا للہ، فرمایا وہ لوگ جڑے ایمان لے آئے نے تے اللہ نال شدید محبت کر دے نے۔ میں عرض کر دیتا ہے کہ اللہ نال محبت کیویں ہو سکتی؟ اللہ نال محبت ہو ہی نہیں سکتی جب تک مدینے دے تاجدار امام الانبیاء نو وسیلہ نہ بنایا جائے۔ بات سمجھ آ رہی نا؟ اللہ نال اونی دیر تک محبت ہو سکتی جب تک امام الانبیاء علیہ السلام دی محبت دا وسیلہ نہ ہو، حضور دی غلامی نہ ہوئے، تصور ہی نہیں کوئی لیاوے کس طرح محبت کرتا ہے رب نال۔ آؤ عزیزان گرامی، امام الانبیاء دی پاک بارگاہ ایک عرابی در مصطفیٰ تے آئے۔ عرابی امام الانبیاء کریم آقا دی بارگاہ چا گرد کردے نے ودوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا معاذا حق دے کاجل والیا مدینے دیا تاجدارا سونیا تیری بارگاہ چاہیا وا یا سیدی یا رسول اللہ میرا ایک سوال ہے میں عرض کرنا چاہنا وا۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہاں میرے غلام بیان کر کی پوچھنا چاہنا ہے۔ عرض کرتا ہے سائل اے مدینے دیا تاجدارا سونا میرا سوال ہے کملی والیا قیامت کدوں آنی ہے؟ سونیا قیامت دے وچ کنا کو وقت باقی ہے؟ پتا چلیا امام الانبیاء دے نوکران دا عقیدہ ہے میرے نبی امام الانبیاء دے وفادار غلاماں دا عقیدہ ہے مدینے دے تاجدار نو خالق کائنات نے وعلمک ما لم تکن تعلم وکانا فضل اللہ علیک عظیما۔ اللہ نے ما کانا وما یکون دا علم عطا فرمائے۔ عرض کی تھی سونیا قیامت کدوں آئے گی؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا یہ نہیں فرمایا میرے غلام چپ کر رہے پتہ نہیں ہو اللہ ہی جاندا ہے، اللہ تو سوا کسے نو علم غیب کوئی نہیں، بس اللہ ہی جانن والا ہے، اللہ تو سوا کوئی دوجا نہیں جاندا۔ نہ سنو مسلمان بھائیو، امام الانبیاء علیہ السلام نے کی فرمایا؟ آقا علیہ السلام نے فرمایا دس میرے غلام قیامت واسطے تیاری کی تیار کیتا ہے قیامت واسطے؟ عرض کی تھی یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا رب نماز فرض کیتی ہے کملی والے میں نماز پڑھنا پر نرا نمازاں تے مان کوئی نہیں۔ اے بدوحا دے چہرے والیا نماز پڑھنا پر نمازاں تے نرا مان نہیں، روزے رکھنا صرف روزیاں تے مان نہیں، کملی والیا رب نے توفیق دیتی حج کیتا نرا حجاں تے مان نہیں۔ مدینے دیا تاجدارا اے بدوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا بس ایک چیز ہے اے مدینے دیا لاڑیا میں اللہ تے اللہ دے رسول نال محبت کرنا وا، اللہ تے اللہ دے رسول دے نال محبت کرنا وا۔ جدوں عرض کیتا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے میرے غلام پریشان نہ ہو گھبرا نا، میں مصطفیٰ تینوں ضمانت دینا وا جدے نال رہ کے پیار دنیا تے کرے گا قیامت والے دن او دے نال اٹھایا جاوے گا۔
جدے نال دنیا تے پیار کرے گا او دے نال اٹھایا جاوے گا. یہ تائیاں نے محمد کی محبت دی نے حق کی شرط اول ہے. محمد کی محبت دین حق کی شرط اول ہے. سارے آکھنا ہے مل کے محبت. محبت دے نال ذوق آ جائے گا. مل کے محبت دے نال آکھو محمد کی محبت دین حق کی شرط اول ہے. محمد کی محبت دین حق کی شرط اول ہے. اگر اس میں ہو خامی تو سب کچھ نامکمل ہے. اگر اس میں ذرا ہو خامی تو سب کچھ نہ روزے نہ نمازاں نہ حج نہ زکاتاں سارا کچھ نامکمل ہے جے مدینے والے دا غلام نہیں. حضور دا غلام بن کے کریں تے اللہ سب کوئی قبول کرتا ہے. جے امام الانبیاء دی غلامی نہیں تے پھر سارا کچھ منہ تے ماریا جائے گا. لے جا تیرے اعمال دی لوڑ کوئی نہیں. رب نو انہاں دا اعمال چاہیدا جنہاں دے سینیاں چ مصطفیٰ دا صدقہ اللہ نے ایمان دی دولت سجائی ہے. ایمان رکھے ہے. اللہ اکبر. پتہ چلیا نمازاں ہون روزے ہون حج ہوئے زکات ہوئے صدقہ خیرات ہوئے اعمال دے پہاڑ جمع کیتے ہون اگر مدینے والے نبی مصطفیٰ امام الانبیاء دی محبت نہیں تے اللہ کوئی بھی عمل قبول کردا. بولو کوئی عمل بھی اللہ قبول کردا. سب کچھ اسے دا قبول ہے جدے سینے چ مصطفیٰ امام الانبیاء دا پیار ہو جدے دل وچ محبت رسول ہوئے. باقی اعمال اور ایسے صحابہ تو ثابت ہے. حضرت عمر